السلام علیکم دوستو، اے میرے جانوراں پیارے، تے اے وی گاں تو ساڈی مجواں او گاں چوریاں تے دیکھیاں کاں کیاں مرغیاں چڑیاں کتنا گرم ہو کے پیاں تے اسی اپنے مال نوں پانی پلان لگے تے اے کوڑا بھرتے پئے ہیں گرائے چکو ہے بکرا بکاؤ ہاں ماشاءاللہ بکرے تو بڑے سونے تو کوئی بھی بکاؤ ہے نہیں چھوٹا موٹا کوئی ہیں نہیں سارے کٹھے بیچوں گا اچھا